2 گھنٹے بہہ کے۔ صحیح۔ مینوں گل نہ مار جان، میں لا لا موسیٰ ساری مخلوقات دھروں اوہناں دا۔ گل نہ ڈھاؤن نا۔ یوں یوں کرن والا تاں نہیں نا، فیر جیویں پیر نصیر الدین نصیر فرماؤندے، اوہنے کہیا جیہڑے پچھے یوں یوں کرن والے وڈے انڈیا چ مولیاں پٹدے سی۔ کیا بات۔ اوتھے کوئی گل ہو گئی۔ اصلی میں اج وی ذریعہ نوں سلام کرنا، میں لفظ سخت بولے، اوہناں میرے لفظ نوں نہیں ٹھکرایا۔ مکنیاں نیت تے۔ اگر تہاڈی نیت ٹھیک آ تے فیر تسی ٹھیک ہو، تہانوں کوئی بندہ، نیت چنگی رکھیو، میری گل یاد رکھ لیو، کس دن کیتا نا جی، جے تسی کسے دی دھی دا ننگ لاہیا تے تہاڈا لہنا اے۔ جے تسی کسے دا پتر قتل کرایا سازش کر کے، تہاڈا پتر قتل ہونا تے مرنا ای۔ میں جی، السلام علیکم رانا صاحب۔ وعلیکم السلام جی۔ رانا صاحب، اج کل بھائی نوید نال تہاڈی بڑیاں ویڈیوز آ رہیاں نیں۔ ہاں جی، ہاں جی۔ تے میں آکھیا تعارف ہو جاوے ساڈی آڈینس واسطے۔ اچھی بات، اچھی بات۔ جیوکا صاحب، پتر دساں کی، جھٹکا بندہ سمجھدار اے، تاں ای میں تیری قدر کردا، باشعور آدمی اے۔ مہربانی۔ دیکھو جی، اک دشمن دی کنڈ پچھے دشمن دا تعارف بہت وڈا کراؤنا چاہیدا تے دوست دا وی تعارف وڈا کراؤنا چاہیدا۔ پر دوست وی منہ تے نہ ہووے تے دشمن وی منہ تے نہ ہووے۔ کیا؟ فیر مراث پڑھاں۔ اک آیا، آ کے لے گیا، اک عمر بھر نہ پا سکا۔ ساریاں بندیاں سدیا، جنے لوک پیار کردے سی، اساں وی انشاءاللہ 11 گنے بہتا کیتا۔ اس مینوں چنگی طرح پچھانیا۔ ایہہ میرے لفظاں نوں حرفِ آخر سمجھدا۔ میاں نوید صاحب ایہدا نام آ، پراپرٹی ڈیلر نال ایہدا واسطہ اے، پراپرٹی دا کم کردا۔ ایہنے میری قدر کیتی۔ جیہڑے بندے بوہڑ ویکھ کے مل لاؤن نا، اوہ ودھ وی تول لین تے گلہ نہیں ہوندا۔ تے جیہڑے بمبو مار کے چیک کرن نا، ایہدے وچ مٹی کنی اے تے کی نہیں، اوتھے فیر حساب کرنا پیندا۔ بالکل۔ ٹھیک اے جی۔ اسیں تے فیر وکدے ای ساں، فیر چلو ایہنے ریٹ لا تا، اسیں سر چک کے تل گئے جی۔ ٹھیک اے جی۔ اوہ ہن ایہہ میں کہندا واں وی توں اگے آ تے آہندا نہیں بابا جی تسیں اگے آ، جتھے تسیں اوتھے میں نہیں گا۔ تے میں آہنا نہیں ایہہ اگے آ۔ ہن دعا کریں ساڈی ایتھے نبھ جاوے۔ کیوں جی، مڑ گل چنگی تے مڑ ایہہ آ نا جی۔ کیوں جی؟ ہن مڑ ساڈے تے انگلاں نہ اٹھن۔ جی۔ الحمدللہ میں گل ہن چنگی نہیں، راہی ہو کے میں ایڈے دلیر بندے گھٹ ویکھے۔ میں نہیں کہ مینوں ایہنے بمب لے تا۔ ایہہ کاروبار کردا، ایہہ گھٹیا کم نہیں کردا۔ دوواں چواں بندیاں نوں کہیا وی میرے نال رل کے کم کرو، ایہنے کہیا نہیں، میں پارٹنرشپ نہیں کرنی۔ ایہدا میں مرید ہویا اس گل۔ اک گل، دوئی گل، ایہدی کالونی دے 10 بندے کم کردے آ، آہ منڈا وی کردا، ایہہ وی۔ اس بندے نے چاہواں دا حساب نہیں کیتا، روٹی دا حساب نہیں۔ اوہناں 50,000 کٹ لیا دیہاڑی دا، ایہہ نہیں بولیا۔ بندے دی شکل صورت تے گل نہیں مکدی، گل مکدی بندے دی کردار تے۔ کردار بولدا وا۔ بالکل۔ ٹھیک اے نا جی؟ جدوں بولدا، اک نا میں ویکھدا ویڈیو توں، چیئر تے اوہناں بابا جیہا پایا، اوہ تنگ سی بابے توں، اوہناں نے اوہ ریڑھی، چیئر ریڑھ تی۔ اگے کاغذ چگن ڈیا بندہ، اوہنے بھج کے اوہ چیئر والے اوہ بچا لیا اوہنوں۔ اوہنے کہیا اوہ غلطی، اوہنے کہیا غلطی نہیں کیتی، توں جان کے ایہنوں گھلیا۔ اوہنوں کوئی پیسے دین لگا، اوہنے کہیا نہیں، میں ایہدے پیسے لئے تے میں ساری عمر اپنے ضمیر نوں گالاں کڈھدا رہواں۔ کیا بات، کیا بات۔ گل ہوندی آ وی جتھے تہاڈا کھلو جاوے۔ ایہہ دو گلاں میرے تکیاں نیں جیہڑیاں بھائیاں والیاں نیں۔ مقصد میرے وی کچھ اصول آ۔ ہن ویڈیو میں ایہنوں اوتھے نہیں گا جیوندا وی جتھے دھون ایہدی پتلی ہووے تے وزن زیادہ ہووے۔ اونج میں کہواں نا ایہنوں وی آہ وگھا کوئی اس بندے نال لا تے اس لا دینا۔ ڈیوکا صاحب نال لا کے رکھ کے راہی نال یاری رکھی آ، لیکن اوہ مینوں اینی کو عزت دیندا کہ مینوں اپنے کمرے سوالدا، میں ہن مر جانا واں، میں راہی نال ماڑی چنگی نبھا جانی۔ کیا بات۔ تے میرا حق وی بندا۔ ٹھیک اے نا جی؟ دیکھو اوتھے آئے آں، مسجد گڈی اوہنے لئی اے، اوہنے کہیا بابا جی ایدھر آ جاؤ۔ عزت دی عزت آ۔ ٹھیک اے جی؟ جتھے جاندا ایہدا ٹورنامنٹاں نال کوئی واسطہ نہیں گا، کاروباری بندہ۔ میرا کر کے جاندا وا، اوتھے خرچ وی کردا، میری عزت نال، عزت واسطے کردا نا جی۔ جی۔ کہ میرے بابا جی دی عزت آ۔ میں ایہنوں کہندا وی توں رہو سگوں، توں اوتھے کہندا نہیں نہیں، کجھ نہیں ہوندا۔ تے میری تے فیر دعا اے، شام the time اے، جے اللہ پاک میری سندا تے اللہ پاک ایہنوں اس توں وی زیادہ دیوے۔ جیہڑے تسیں ساڈی عزت کردے او، اللہ پاک تہانوں وی اس توں زیادہ دیوے۔ اسیں اپنے دشمن نوں وی کہندے وی اللہ پاک اوہنوں ہدایت دیوے، اوہدا برا نہ کرے۔ اسیں مردِ قلندر بندے آں جی۔ نہیں تے خدا دی قسم رجوکا صاحب، مونہوں نکلی بددعا رکدی نہیں گی، پر سائیاں فرمایا مونہوں بھونکیں نہ۔ تے اسیں کسے نوں دیندے ای نہیں گے۔ اسیں ایہہ آہنے یا اللہ ساڈے مخالف نوں وی ہدایت دے، اوہنوں وی صراطِ مستقیم تے چلا، ساڈی کسے نال کوئی دشمنی نہیں۔ لفظاں دا فرق آ۔ گل اسیں رانا صاحب عام کرنے آں، بندے دے دل چ ہوندی پتہ نہیں مینوں اٹیچ کیتا اے۔ سندے او، بندے دے دل چ ہوندی پتہ نہیں مینوں، اسیں کسے بندے نوں مدنظر رکھ کے گل نہیں کردے۔ قسم دوا لو، ساڈا کوئی بندے the target نہیں ہوندا۔ کل اک سیون او بلا ساڈا کمنٹیٹر آ، کبڈی دا میچ سی تے میں گیا تے اوہنے نا اک بندہ لگا اوہدے لتیں پین، اوہنے اوہنوں کٹیا چانٹاں والی کبڈی۔ اوہ کمنٹیٹر آہندا بئی توں کداں پیریں پینا، جیویں نونہہ سوہرے دے پیریں پیندی او۔ میں کہیا ہن تے نونہہ سر نوں پیندی، ہن کتھے پیراں نوں پیندی اے؟ توں کدوں دی پت گل کرن ڈیا؟ ہن تے نونہہ جیہڑی سر نوں آؤندی اے۔ تے جے ایس دور چ وی نونہہ پیراں نوں پین والی لبھے تے فیر مقدر چنگے اس گھر دے۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے، اللہ خوش رکھے۔ اچھا، ان بھائی نوید صاحب the colony the address کی اے جی؟ ہاں، اسیں دسنے جی۔ برہان سٹی کالونی دا ناں جی، نتھو چک اے کالونی ایہدی۔ جی۔ 17516 آ جی۔ ایہہ کالونی ایہدی 6130 لاگے آ جی۔ تے دوجی دا ناں دسو جی۔ اک اپنی بھوکیاں والے جی، فیصل آباد شہر دے وچ۔ صحیح۔ تے ہور وی رقبہ رہندا، دعا کریو اللہ پاک نوں نظرِ بد توں بچاوے۔ لگدے لیندیاں دی، اسیں دشمن نوں وی اوہی دعا دینے آں۔ جداں میں پروانہ دی گل کرنا نا اسلم دی، جی۔ کتے ایہو جیہا دشمن رب دوے۔ چودھری سرور پوچھ گیا، ووٹ منگن، الیکشن لڑدا سی، گجرات دا ہویا۔ جی۔ تے اوہنوں پتا لگا قتلاں دی دشمنی بئی ایتھے میرے پنڈ دیاں دھیاں ویاہیاں، اوہدے گن مین نے دسیا۔ اوہنے کہیا ٹھہرو پہلوں۔ پہلوں دشمناں دی دھیاں دے گھر گیا، پیار دتے، نال پیسے دتے۔ دعا کرو کہ ایہو جیہا دشمن متھے لگ جائے زندگی چ، تے بندے دی عمر ودھ جائے۔ یوں یوں کرن والے لگدے آ تے اوتھوں آپ لکدے پھرنے سائیں۔ نکی جیہی سوٹی لے کے لنگھ لنگھ جانے آں۔ اللہ پاک ہدایت دوے، اللہ سوہنا عزت دار ای سجن دوے، عزت دار ای دشمن دوے، تے جیہدے نال ڈنگ بندے دے لنگھ جان۔ ماڑی چنگی بندے چ چمک دمک اصولاں دی ہونی چاہیدی آ، لیکن سب توں پہلاں بندے دا غیرت مند ہونا ضروری۔ مسلمان دی پہلی نشانی جوکا غیرت مند۔ جیہڑا غیرت مند نہیں، اوہ مسلمان۔ کوئی مسلمان دی پہلی نشانی غیرت۔ تے جیہڑا غیرت مند آ نا، اوہ تاں تہانوں گھاٹا نہیں گا۔ غیرت مند توں گھاٹا نہیں رانا صاحب آؤنا۔ گھاٹا جدوں آؤنا، بے غیرت توں۔ غیرت مند عزت دا گھاٹا نہیں، غیرت مند تہانوں خیر مار سکدا، تیری عزت نوں نہیں للکارے گا کدی۔ اج تک دس دیو کسے ہیرو نے کدی سیڈیے دی عزت نوں چکیا ہووے؟ فلماں ویکھدے ای جے، جدوں چکیا سیڈیے نے چکیا ہیرو دی، بس اینا ای فرق۔ ہاں جی، سوچ ہیرو والی رکھو۔ دھی بھین تہاڈے دشمن دی آوے، تہاڈیاں نظراں نہیں اٹھنیاں چاہیدیاں۔ اوہدا ویل عیب وی ہووے تے تہاڈیاں اندر چل جانا چاہیدا، مونہوں نہیں نکلنا چاہیدا۔ جے بندے ہو تے۔ دھی بھین دشمن دی وی تہاڈی دھی۔ اج تسیں کسے دے پردے کجو، تیرا رب قرآن چ کہہ رہیا، کل نوں میں تیرے کج لینا۔ ایہہ مفافِ عمل ای آ جو تساں کیتا۔ بچے تربیت نال نہیں چلدے، جو تساں زندگی کیتا بچیاں اوہ کر۔ جو تسیں کیتا نا جی، جے تسیں کسے دی دھی دا ننگ لایا تے تہاڈا لہنا اے۔ جے تسیں کسے دا پتر قتل کرایا سازش کر کے، تہاڈا پتر قتل ہونا تے مرنا ای۔ کہہ رہیا، قرآن کہہ رہیا، جو کیتا وڈھنا۔ جیہڑا بندے نیتاں سچیاں نا، اوہ دریاواں پار بچے نے گل یاد کرائی۔ اک بندے دی زمین سی دریاواں پار، بس بکریاں بکریاں چارن جاندا سی۔ تے پندھ بڑا پیندا، اوہنے مولوی صاحب نوں آکھیا، یار پندھ بڑا پیندا کوئی مینوں۔ اوہنے کہیا، یار توں، اوہدے جان چ اوہنے کہیا، بسم اللہ پڑھ کے توں چل جا کر، راہ دے دوں۔ اوہ یقین والا سی تہاڈے ورگا، بسم اللہ پڑھے، دریا راہ دے دوں، بکریاں چاردا 6 مہینے۔ مولوی دی قسمت تے کتا مت گیا، اوہنے کہیا، تیری دعوت آ میرے ول۔ اوہنے کہیا، آ جا۔ جد پار لنگھی، اوہنے کہیا، مینوں 6 مہینے، اوہنے کہیا، توں لنگھ گیا، تیرا یقین کامل آ، میں ڈب جانا۔ اوہنے کہیا، میرا یقین توں ہن وی لنگھ جانا وا، میرے کول نہیں لنگھ ہونا۔ گل صرف صدق دی، تہاڈے یقین دی۔ تے یقین اینا رکھو کہ جیہڑا بولدا پیا اوہی آ۔ میں تہانوں گل دساں، لا الہ الا اللہ محمد، جیہڑا صورت دا منکر، اوہ اللہ دا منکر۔ ایہہ صورت میرے رب دی صورت۔ بلھے شاہ سرکار نے فرمایا نہیں، مٹی دا کلبوت بنا کے وچ وڑ بیٹھا آپے۔ آپے منڈے، آپے کڑیاں، آپے بندا ماپے، آپے مارے، آپ جگاویں تے آپے کرے سیاپے۔ اوہدے نے واضح کہیا، ابلیس نوں سجدہ کرن کہیا، میں تو افضل ہاں۔ میرے اللہ نے فرمایا، اگر اس میں میں اپنی روح پھونک دوں۔ یار، ایہہ چ روح اوسے اوہدی۔ ایتھوں سانوں لوکاں نوں دور کرتا، نفرتاں پاتیاں۔ کوئی فرقے نہیں، اک رب، اک رسول، اک دین، اک قرآن، سب کجھ ساڈا اے۔ بھائی چارے دا اک پیغام آ۔ کوئی کالیاں کپڑیاں تنقید کری جاندا، کوئی ختم تے تنقید کری جاندا۔ یتیماں دا حق کھائی جاندے آ، لنگر دی روٹی نہیں کھانی۔ ہائے، کیا بات۔ ہاں جی؟ کیا بات۔ دھی دا حق کھا جانا وا، اوہ نہیں چھڈنا۔ تے اونج کہنا، نہیں جی، ایہہ لنگر تے حرام آ۔ اوہ لعنت دیا ماریا، حقوق العباد پڑھ کے ویکھ۔ حقوق العباد تیری نماز توں اگے آ بھا جی۔ اوہ کسے نے کہیا نا، کسے بندے نے کسے نوں ستایا تے اوہنے کہیا، جا رب نوں شکایت لاؤنا۔ جو مسیتے گیا تے جیہڑا ظالم سی، سب توں اگے کھڑا سی۔ بھا جی، گل تسبیحاں تے نہیں گی مکنی، نہ ٹوپیاں تے مکنی آ، نہ نیت تے۔ اگر تہاڈی نیت ٹھیک آ تے فیر تسیں ٹھیک ہو۔ تہانوں کوئی بندہ، نیت چنگی رکھیو، میری گل یاد رکھ لیو، دھسدے نہیں۔ اگر جدوں ڈھہنی، نیت ڈھہنی، نہ کسے دا برا سوچو، کی ہوؤگا؟ تیرا رب قرآن چ واضح فرما رہیا، قبر دی رات قبر۔ کوئی بندہ کسے نوں مار سکدا؟ ہن لوک 20-20 گن مین رکھ لیندے آ، اوہ رب وی غصہ کردا۔ اوہ گن مین اونا چر بھالے جنا چر اوہدی عمر آ۔ جدوں مکدی اے نال مر نہیں جاندا فیر؟ اودوں گن من کتھے ہوندے آ؟ نہیں چلدیاں۔ کہندے نیں سائیں نہیں چلن، نہیں، رب نہیں چلن دیندا، رب نہیں چلن۔ تے جیہدے تھاں رب چلاوے، اوہدی روک کوئی نہیں سکدا۔ صحیح۔ اس طرح رب کول آ نوید، جیہنوں اللہ دیوے، اوہدی کھوہ کوئی نہیں سکدا، جیہدی اللہ کھوہ لے رانا صاحب، اوہدی لے کوئی نہیں سکدا، اوہنوں دے کوئی نہیں سکدا۔ یقین رب تے رکھو۔ کیوں جوکا صاحب؟ جی، جداں اوہ سلطان راہی دی فلم دے وچ تاں 80-80 گولی دا بریسٹ جھل لیندا۔ جھل لیندا۔ تے جدوں اللہ اپنی واری آئی، اک نہیں جھل ہویا۔ ہاں جی، اک۔ حالانکہ اوہ نیک آدمی، ہاں جی، سلطان راہی قتل ہون والا نہیں سی۔ جی، جی۔ نیک آدمی سی، فلم اوہدا پیشہ ضرور سی، جی۔ لیکن نیک آدمی، 100 گھر نوں اوہ پالدا سی۔ جی۔ 100 گھر۔ ایہہ دنیا جے تسی آکھو نا بھئی دنیا جتنی اے، نہیں جے جت ہونی۔ نہیں جی۔ تسی پورا آہ 36 میرے ناں لا دیو تے میں ایہہ کہنا گھر جا کے لاؤنا آسان کیتا، میں اوہناں دا کم ای ایہو جیہا کیتا سی۔ صحیح۔ شکریہ ادا تے کرنا ای نا اسی۔ ہاں، اللہ تہانوں خوش رکھے، اللہ ہور جی کرے صاحب۔ رانا صاحب، اک پچھلے دناں چ کبڈی دے میچ دے اتے تہاڈی اک ناراضگی دی کلپ۔ میں دسنا جی، اسی گئے جی دریے۔ جی۔ اوتھے کوئی گل ہو گئی، اصلی میں اج وی دریے والے نوں سلام کرنا، میں لفظ سخت بولے، اوہناں میرے لفظ نوں نہیں ٹھکرایا۔ لا الہ محسن نے میری گل دا جواب، میں گالاں وی کڈھیاں، جواب نہیں دتا۔ اوہناں کوئی گل نہیں کیتی۔ اوہ جیہڑے اتوں ویو لین والے سی نا، اسی تے کہیا ای نہیں کسے نوں۔ ایہہ دیکھ پت، اک گل دساں۔ اوہنے کہیا، بھا کنا ودھایا؟ اوہنے کہیا، رات دے بھکھیاں۔ اک بندے نے اک بندے نوں فون کیتا شوق دے بارے، بلی کتیاں دے بارے، دوویں خان سی۔ اوہنے اگوں کوئی معقول جواب نہ دتا تے اک خان نوں پتا کی کہندا؟ تے خاصاں دی گل اماں اگے تے نہیں مناسب کرنی، مٹھی کھیر محمد بخشا تے کتیاں مڑ۔ اوہنے کہیا، یار میں تے شاید فون کسے خان نوں کیتا سی۔ کڈا معقول جواب دتا اور کڈی وڈی ایہہ گال آ۔ صحیح بات۔ کیا؟ ایہہ کتنی بڑی گال آ۔ بالکل۔ جے بھئی اوہنے مینوں خان نہیں سمجھیا۔ اوہنے کہیا فون تے شاید میں کسے خان نوں کیتا سی۔ ایہہ پت جیہڑے آ نا، اینا نہیں سی مینوں پتا۔ ویسے رانے ثناء اللہ صاحب نے اک دن فرمایا، اوہنے کہیا، یار مینوں ایہہ نہیں سی پتا کہ دنیا ٹک ٹاک تے اینی گر جائے گی ویو لین۔ یار جے کسے دی عزت اچھالی گئی اے۔ سنو، ایداں ای نا، جی۔ اوہ غیر ای نہیں سوال کردے اوتھے جا کے کنے بندے سی۔ صحیح۔ فیر ایہہ ویکھو، بچے مارے اسی سی، وقت آ گیا، قانون نے مارتے، لوکاں برداشت جھل لئے، جائز جو وی ہویا۔ ایہناں نوں بندہ پچھے بھئی ایہہ ایڈے گندے لفظ اوہناں نال لاؤندے یار، جنہاں دے مردے، جدن ایہناں دا مرے گا جوکا صاحب، پتا اودوں لگا۔ ہاں۔ میں آہنا، میرے مولا حسین سرکار فرمایا، دوپہر نوں کہہ کہہ نال اچی نہ ہسو۔ ایہہ جیہڑے بندے لوکاں دا مذاق اڈاؤندے، خدا دی قسم اے، پاگل ہو کے مردے ویکھیا جوکا صاحب۔ میں لوکاں نوں ایہہ آہنا کہ انسانیت دی توہین نہ کرو۔ ہاں۔ کیوں ایہو جیہیاں گلاں کردے او تسی ٹک ٹاک تے آن کے، جیہدا معیار ای کوئی نہیں؟ یار ویو ہر چیز آ، لعنت ایسے رزق تے جیہڑا ضمیر ای نہ بچا سکے یار۔ لوکاں دیاں پگڑیاں اچھالدے پھردے او، لوکاں دیاں دھیاں بھیناں تے تنقیداں کردے او، کئی تسی فوج تے بھونکدے او، کئی تسی پولیس تے بھونکدے او۔ ایہہ معافی کیہنوں دیندے آ؟ اک ہور گل اے، ایہناں کول ذاتی موقف ای ہے نہیں گا، ایہناں کول موقف صرف ایہہ ای اے، تہاڈی فوٹو لا تے اتے تنقید کر۔ آ ویکھ نا، ادھے گھنٹے دا کھپن ڈئے آ۔ جی۔ ایہہ ٹک ٹاکر آؤن نا میرے مقابلے، میرے نال مذاکرہ کرن نا۔ صحیح۔ مینوں گل نہ مار جان، میں لا الہ محسن ساری مینوں کہتا رہوں اوہناں دا۔ گل نہ ڈھاؤن نا۔ یوں یوں کرن تے نہیں نا، فیر جیویں پیر نصیر الدین نصیر فرماؤندے، اوہنے کہیا جیہڑے پچھے یوں یوں کرن والے وڈے انڈیا چ مولیاں پٹدے سی۔ ہاں جی، سرکار نے فرمایا، گل صرف ایہہ ہیگی آ۔ اسی گل کرنے آں، ہر بندہ اپنا موقف پیش کرے، ویکھے دنیا کیہدے نال بجدی آ۔ اسی تے نوجوان نسل نوں بچاؤن ڈئے آں، اسی تے کسے دی دھی دی عزت بچاؤن ڈئے آں کہ دھیو سمجھ جو۔ شادیاں کرو پر بھج کے نہ کرو، اپنے ماپیاں دی پگ نہ رولو۔ بازار چ جان والی نوید صاحب کلی دھی نہیں ہوندی، اک پیو دی پگ ہوندی اے، اک بھرا دی عینک ہوندی اے، اک ماں دا بھرم ہوندا وا، اک خاوند دا راز ہوندا وا۔ اوہ کلی عورت نہیں ہیگی۔ ایہناں تے ایہہ نہیں پتا کسے دی تعریف کداں کرنی اے، عورت دے لفظ کیہڑے یوز کرنے آ، پت دے کیہڑے لفظ یوز کرنے۔ ایہناں نال گل، اسی ایہناں دی گل دا کی جواب دئیے؟ جے کوئی ساڈے معیار دا دانا بندہ آئے گا، گل دواں گے اوہنوں تے جواب وی دانائی نال دواں گے۔ تے ایداں ہن ٹک ٹاک تے کیہڑیاں گلاں سارے کر لئے، پر ویو واسطے دعا کرے، اسی نہ ویو چاہیدے آ۔ میرے آکھے کسے دا اک پت بچ جاوے، اک دھی دی عزت بچ جائے، میرا مقصد پورا ہو جائے۔ علامہ صاحب دا شعر اے نا، ہے اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ اسی کی کرنا جی؟ تے اللہ پاک، دعا کرو، ساڈے نال لوک پیار کردے آ، جیہڑے نہیں کردے اسی ہن وی کہنے آں کہ یار اسی تہانوں فیر وی معاف کیتا۔ کیوں جی؟ ساڈے جنی قوت برداشت ہیگی، کیونکہ اسی مولا علی دے منن والے آں۔ اک ہن گل کریے، غازی عباس سلام اللہ علیہ غصے نال گئے تے اوہناں نے لکیر کھچ دتی خیمے۔ آپ نے فرمایا کہ ایہدی جرأت اے میرے خیمے ول ویکھ جاوے۔ مولا حسین پاک نوں ایہہ پتا لگا نا، میں لوکاں نوں دساں، لوکاں دے لڑن گیا، ایہہ بے غیرت لوک آ۔ جدوں بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہا نوں پتا لگا، مولا حسین فرمایا نا، عرض کیتی، وی غازی عباس نے لیک کھچ دتی اے، کسے دی جرأت اے لیک نپ جاوے۔ جدوں بلایا فضا پاک نوں، آکھیا وی آواز دیو، آواز دتی تے غازی عباس آئے۔ ادب نال کھلووے جیویں بچہ کھلوندا بی بی زینب پاک سلام اللہ علیہا دی خدمت وچ۔ اوہناں کہیا بیٹھ جاؤ۔ جدوں بیٹھے تے ایداں بیٹھے جیویں اتا جہاز بیٹھے۔ اوہناں آکھیا، غازی عباس، توں لکیر کھچی؟ اوہنے کہیا، کھچی۔ اوہنے کہیا، حسین اس گل چ راضی نہیں۔ اوہناں فرمایا، میری انا دا تے پسینہ پونجھ رہیا تے سرخ چہرہ سی میرے مولا غازی عباس سلام اللہ علیہ دا۔ جدوں بی بی زینب پاک آکھیا نا، نہیں، خیمے ہٹا لو، مولا حسین دا حکم۔ تے آپ نے محسوس کیتا تے آپ نے فرمایا، علی اکبر صاحب جاندے آ، تسیں نہ جایو، تہاڈی توہین آ۔ میں قربان جاواں غازی عباس تیرے ادب توں۔ اوہناں آکھیا، نہیں بی بی پاک، میری کوئی توہین نہیں جتھے تیرا حکم۔ غازی عباس اپنی لکیر آپ مٹائے۔ نہیں تے غازی عباس دے ہوندیاں کسے دی جرأت ہوئی سی خیمیاں ول ویکھ لے۔ اوہنے کہیا، مولا حسین شہید ہو گیا۔ اوہنے کہیا، غازی عباس۔ اوہنے کہیا، پہلوں ہویا۔ اوہنے کہیا، فیر ہو گیا ہن۔ خدا دی قسم، میرا غازی عباس لڑدا تے ندیاں رڑھ جاندیاں خون دیاں۔ ایہہ تے کتے بھونکدے آ، بے غیرت اے، ایہناں دا تے پیو اپنا نہیں۔ ایہناں تے رب نے اک نیکی کر دتی آ کہ قیامت والے دن آواز ماں دے ناں تے پینی اے۔ نہیں تے کتیاں پیواں دی اولاد نکلنی جیہڑی اہل بیت دی منکر آ۔ کیا؟ ایہناں دے پیو اکٹھے ہونے سی۔ اوہ تے بھرم رکھ گیا، اوہنے آواز ماں دے ناں تے رکھ دتی اے۔ صحیح گل۔ نہیں تے حرامی حلالی پچھانے جاندے اس دن۔ صحیح گل۔ اسیں اوہدے منن والے آں، اسیں نہ موت نوں مننے آں۔ جیہڑا مولا علی نوں مندا، اوہنوں موت دی پرواہ ہی نہیں ہے۔ اوہ موت دا خوف لاہ دیندا۔